سرکار نے ارشاد فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ او بندہ جس نے کوئی حسین و جمیل عورت ہوئے، روپے پیسے والی ہوئے، منصب والی ہوئے، دنیاوی طور تے بڑے سٹیٹس والی ہوئے، گناہ واسطے بلاوے، بدکاری دی دعوت دے وے، او بندہ اگو آکھے میں تیری اس گل تے عمل نہیں کر سکدا کیونکہ میں نے خدا دی بارگاہ دے اندر جانا یاد ہے۔ فقال انی اخاف اللہ، میں اللہ تو ڈردا واں، آج تے میں تیرے نہ منہ کالا کر لواں گا، آج تے میں گناہ کر لواں گا، کل جدوں اللہ دی بارگاہ دے اندر جاواں گا پھر میں اللہ نو کیڑا منہ وکھاواں گا۔ برادران گرامی قدر، اس بندے نو بھی اللہ دے محبوب نے جنت دی بشارت عطا فرمائی ہے، عرش دے سائے دی خوشخبری بھی عطا فرمائی ہے۔ رب دے سچے یار نے ارشاد فرمایا دنیا حیران رہ جائے گی آج تے اس عورت دی گناہ والی دعوت نو رد کر دے گا۔ اگرچہ اتنا آسان نہیں ہوندا، شیطان جدوں بہکا لوے، شیطان جدوں وار مکمل کر لوے اس ویلے او دے حملے تو بچنا، لیکن جڑا اس حالت وچ بھی اپنے رب دے دتے ہوئے پاکیزگی والے کردار نو سلامت رکھے گا، میرا اللہ اس دے تن نو بھی پاک کر دے گا، میرا اللہ اس دے من نو بھی پاک فرما دے گا۔ اس گل دی وضاحت اللہ دا قرآن بھی ارشاد فرما رہا، میرے سونے رب نے ارشاد فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا رب دے سامنے کھلون تے ڈر تو گناہ چھڈ دے گا، میرا اللہ اس نو دو جنتاں دا مالک بنا دے گا۔ زیوکار بھائیو، اس آیت کریمہ دی تشریح و تفسیر دے اندر علامہ فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ آپ نے تفسیر کبیر اندر نقل فرمایا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت میرے آقا کریم دا جان نشین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نالے ممبر مصطفیٰ دے خطیب نے، نالے مصلی رسول دی امامت بھی کر دینے، کتنا سونا و تعلق ہوئے گا جدوں رسول اللہ دا حاکم خلیفہ رسول اللہ دا جان نشین مصلی امامت بھی بارے سے ہر نماز با جماعت پڑھایا کر دینے۔ برادران زیوکار، حضرت عمر دے اس دور دے اندر مدینہ طیبہ تو باہر دور دے کے ڈیرے دا نوجوان ہے، چڑھ دی جوانی ہے، چہرے دے اتے نور ہے، سنت مصطفیٰ دے اتے عمل کرنے والا، او دی پیشانی دے وچوں طہارت دیاں تجلیاں آنیاں نے، ہر نماز دے تے حضرت عمر دے پچھے کھلو کے نمازاں پڑھنے والا۔ برادران گرامی قدر اس سے طرح وقت گزردا گیا، ایک دفعہ حضرت عمر نو جماعت اندر او جوان نظر نہیں آیا جڑا پکا نمازی ہوئے، اگر کسے نماز تے غائب ہو جاوے امام صاحب نو پتہ لگ ویندا اج فلانا بندہ غائب ہے، آپ نے سوچیا ہو سکتا ہے کسے کم گیا ہوئے گا، ہو سکتا ہے بیمار ہو گیا ہوئے گا۔ ایک دن گزر گیا، دوسرا دن گزر گیا، حضرت عمر پریشان ہو گئے نے، او جوان جس نے اپنی جوانی نو بڑا سنبھال کے پاکیزہ رکھیا ہے او نظر نہیں آ رہا۔ برادران گرامی قدر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کسی صحابی نو بھیجیا جاؤ جا کے پتہ کر کے آؤ کیوں نہیں نوجوان آ رہا۔ او جوان جدو گیا ہے او دے گھر دے اندر بڑھے بابے نے او دے والد نے آکھیا اے آن والے آ کیڑیاں گلاں پوچھ دائیں، او تے اللہ دی بارگاہ دے اندر چلا گیا ہی، او تے فوت ہو گیا، او دی روح پرواز کر گئی ہے، میرا بیٹا بڑا پاک تے بڑا نیک سی۔ برادران گرامی قدر، جدو حضرت عمر دے کو اطلاع پہنچی ہے آپ بڑے پریشان ہو گئے نے، نال ہی سوچیا ہے جدی جوانی ایڈی پاکیزہ ہوئے اللہ اس نو موت بھی بڑی اعلیٰ عطا فرما دیندا ہے، چلیے نظرہ اس دے والد کو تعزیت کر کے آنے آ، او دے دکھ دے اندر حوصلہ دے کے آنے آ، انہوں تسلی دے کے آنے آ۔ برادران زیوکار، حضرت عمر خلیفۃ المسلمین امیر المومنین آپ اپنے گھر دے وچوں نکلے نے، صحابہ نو بھی نال لیا، اس بابے دے ڈیرے اتے گئے نے، جا کے سلام کیتا ہے، اس نے گھر اندر بٹھایا، آپ نے ارشاد فرمایا میں عمر بن خطاب ہاں، میں رسول اللہ دے مصلی دا وارث ہاں، تیرے سونے جوان پتر دی تعزیت کرنے واسطے آیا، نالے میں گواہی دیندا پیا کہ تیری تربیت بڑی پاک ہے، تیرا جوان پتر بڑا پاکیزہ کردار والا، دست سیدی موت کے میں آئی ہے۔ میرے بھائیو، جوان بیٹا فوت ہو جاوے، باپ چٹی
چٹی داڑھی والا بابا ہوے او دی یاد دوبارہ دل وچ آ جاوے دل تے دکھاں دا پہاڑ آندا ہے بابا روندا جا رہا تے کہندا اے امیر المومنین میں کیڑے منہ نال دساں میرا پتر کیویں فوت ہویا آپ کہندے جا رہے نے دسو تے صحیح اللہ کریم دی بارگاہ دے اندر کس طرح حاضر ہویا ہے برادران گرامی قدر او بابا روندا جا رہا نالے بیان کردا جا رہا امیر المومنین 2 دن گزرے نے میرے گھر دا دروازہ کھلیا ہے دروازے دے وچوں میرا بیٹا داخل ہویا میں بیٹے نو ویکھیا تے حیران رہ گیا او دے جسم تے کپ کپی تاری ہے کمدا پیا ہے او دے رنگ اڈے ہوئے نے امیر المومنین میں انہوں ویکھیا چند قدم ٹریا لڑکھڑاندا پیا ہے او دے پیر کمدے پے نے سین اندر گر گیا ہے بے ہوش ہو گیا ہے میں او دے کول گیا جا کے انہوں اپنی گود وچ اٹھایا او دے چہرے تے پانی دے چھینٹے مارے نے جدوں ہوش وچ آیا ہے میں او دے کولوں پوچھیا میرے بیٹا دس تے صحیح کہ مسئلہ بن گیا میں کسے حکیم تے طبیب نو بلا کے لے آواں جدوں میں او دے کولوں پوچھدا جا رہا امیر المومنین میرا جوان پتر روندا جا رہا دوبارہ او دے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے میں سوال کردا پیا میرے بیٹا دس تے صحیح تن کی مسئلہ بنیا جدوں میں اپنے باپ ہون دا واسطہ دیتا ہے میں اپنی شفقت دا واسطہ دے کے بیٹے کو سوال کیتا آکھن لگا ابا جی تساں میں بچپن تو لے کے جوانی تک میرے ہر عمل تو واقف ہو رب ذوالجلال نے تہاڈی سونی تربیت دے صدقے دے نال میں گناہاں تو پاک رکھیا ہے اج میں جدوں بازار وچ آ رہا ایک عورت نے میں گناہ دی دعوت دیتی ہے اس نے کسے بہانے دے نال میں بدکاری وال بلایا میں شیطان دے بہکاوے اندر آ گیا میں شیطان دیاں گلاں دے اندر آ کے اس عورت دی دعوت تے میں آمادہ ہو گیا میں اس دے نال چلا گیا جدوں کمرے دے اندر چلے گیا ایک میں ایک او عورت موجود ہے تیسرا شیطان ساڈے وچ آ گیا جدوں دروازہ بند کرن لگیا اسی ویلے میرے دل اندر خدا دا خوف آ گیا ہے اج تے چند لمحے دی لذت حاصل ہو جائے گی لیکن اپنے رب نو کیڑا منہ جا کے ویکھاواں گا ابا جی جدوں اے خیال میرے دل وچ آیا میں فوراً اپنے آپ تے کنٹرول کیتا ہے میں گناہ وال نہیں گیا میں دوڑ کے واپس آ گیا وا میرا دامن بالکل پاک تے صاف ہے برادران گرامی قدر حضرت عمر کہندے جا رہے نے پھر تے اللہ کریم نے انہوں بڑا بچا لیا پھر تے وہ بڑا خوف والا لیکن دے باوجود دی کیویں جان نکلی ہے او بابا کہندا امیر المومنین او بار بار اس گل نو غور نال یاد پیا کردا کہ جتنا ٹائم جتنے لمحے ایک غیر محرم عورت دے نال میں تنہائی وچ گزارے نے پتہ نہیں انہاں دا میرے کو کیڑا ڈاڈا حساب لیا جائے گا جب وہ پوچھیں گے سرے معاشر بلا کے سامنے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے انہاں گلاں دے اندر او بابا کہندا امیر المومنین اے گلاں کردا کردا میرا پتر خدا دے حوالے ہو گیا ہے او دی روح پرواز کر گئی ہے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی روندے جا رہے نے پورے سندھ اندر جتنے صحابہ نے سارے دیتے رکت دا عالم تاری ہو گیا حضرت عمر نے فرمایا بابا جی آؤ نا ذرا میں نے بھی دی قبر ہوتے لے کے جاؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اس وابے دنا چل دے گئے نے جدو اس جوان دی قبر تے گئے نے امام راضی لکھ دے نے آپ نے اس نو سلام کیتا ہے قبر دے وچوں سلام دے جواب دی آواز آئی ہے حضرت عمر نے پوچھیا اے نوجوان رب دا وعدہ ہے جڑا میرے ڈر دی وجہ تو گناہ چھڑ دے وے گا میں اس نو 2 جنتاں عطا فرماواں گا دس تے صحیح میرے رب نے تیرے نال کی معاملہ فرمایا امام راضی فرماندے نے اس جوان دی قبر دے وچ آواز آئی نام یا امیر المؤمنین قد آتانی ربی جنتین میں رب دے خوف دی وجہ تو گناہ چھڑ دیتا ہے میرے رب نے میں نے 2 جنتاں دا مالک بنا دیتا ہے